السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے سی؟ بیا مزاج ساری خیر خیریت ہے؟ اللہ تو سلامت رکھے، اللہ تو خوش رکھے۔ دوستو میں ہی تھا اپنے پیارے دوستوں نال مہار الیاس صاحب دے ڈیرے تے موجود ہاں، سیمینار 183 چولستان دے وچ۔ دوستو میں دل کرنا پیا جو تہاڈے نال کوئی دو چار گلاں کر گنوں، ایک آدھی میں کتا تک سنا گنوں۔ کتا ہے جو سیر دے نال پا اڑدے رہندے نے، مہار الیاس صاحب جناب دی نظر کرنا پیا جو سیر دے نال پا اڑدے رہندے نے، راہ وچ صدمے بڑھدے رہندے نے، اڑکھٹ بندے غیرت والے نسلیں تھوڑی لڑدے رہندے نے، اڑکھٹ بندے غیرت والے نسلیں تھوڑی لڑدے رہندے نے، تے بہوں صبر کیتے سچ نہ کھوں اج تھی مجبور علیحدے کیوں، تے کو آپے ایک دی سوچ جی اساں کیجے وقت کٹیندے کیوں، ہن سر چاہتے تا لہسن سر تے کوئی شریعام چیتیندے پیوں، ساڈی اڑکھٹ گال نہیں فیصلہ ہے اساں زندگیاں وقف کریندے پیوں، ساڈی اڑکھٹ گال نہیں فیصلہ ہے اساں زندگیاں وقف کریندے پیوں۔ دوستو شعر چنگا لگے تو سونے سونے کمنٹ کرے سو، کمال محبتیں دے ثبوت دے سو، چینل کو سبسکرائب کرے سو، ویڈیو دوستوں دا شیئر کرے سو۔ اللہ تعالیٰ کو ڈھیر عزت نال نوازے۔ وسیب دا شاعر غلام مرتضیٰ اڑکھٹ۔ السلام علیکم۔